شریف کی بھی سرکار نے کتاب دے آخر کچھ لکھی ہے سورہ چاندی شاہ آپ فرماندے ہیں عزور رومی کشمیر آپ فرماندے ہیں اے عقل میں آپ اپنے کلم فرماندے ہیں عقل میں محلا سے آئی چوم زمین نورانی رات کالی چھڑکائے اکھی تھی وانگ جوان دے پانی رات کالی چھڑکائے اکھی تھی وانگ جوان دے پانی پے سجدے نک رگڑ زمین تے پے سجدے نک رگڑ زمین تے کر کر عجز نیازاں مہر پوے مت حالت تیرے تے انہاں غریب نوازاں مہر پوے مت حالت تیرے تے انہاں غریب نوازاں صفت مبارک پیر میرے دی صفت مبارک لفظہ بھی سمجھ نہیں آ رہی صفت مبارک پیر میرے دی باہر حد بیانو پر تمہیں کچھ چکھ لے شرینی تے جاوے پھک زبانو اے مرد پریرا مرشد میرا اے شاہ غلام محمد اہل شریعت اہل طریقت وانگ امام محمد محرم حال حقیقت کولوں واقف سی عرفانوں اے پر تقصیران نو تاثیران ہومنے اس سے زبانوں جیوں مہتر داؤد نبی سن جناب دلیل پیش کر دینے آدھر میرے مرشد نو اللہ نے کیا کسی تصاور پائی آپ ماندے جیوں مہتر داؤد نبی سن تے موم کر دے لوہا پتھر دل نو مومن کر دے صفت انادی او
صحبت مجلس پیر میرے دی صحبت مجلس پیر میرے دی بہتر نفل نمازوں ایک ایک سخن شریف انادا محرم کردہ رازوں صحبت مجلس پیر میرے دی بہتر نفل نمازوں ایک ایک سخن شریف انادا محرم کردہ رازوں سینہ سر الہی پریا سینہ سر الہی پریا متھا چن آسمانی چشمہ شرم آیاؤں پریاں تے روشن دوئی جہانی رحمت علم وفا محبت وجہ فرمانی جناب نے 4 چیزیں دسیاں نے فرماتے نے رحمت علم وفا محبت 4 طبع رلا کے رب و شخص شریف بنایا تے نیک صفاتاں پا کے رب و شخص شریف بنایا نیک صفاتاں پا کے رحمت علم وفا محبت رحمت علم وفا محبت 4 طبع لڑا کے رب و شخص شریف بنایا نیک صفاتاں پا کے آب حیات برابر مہندر آتا جب مٹھی تے خو سلونی صورت اپنے اپارے راہ پر راہ عدایت اندر قصب تواز ادارے راہ پر راہ عدایت اندر قصب تواز ادارے چاند شہر ملے لیکن اس امداد تو پاری بھی چھے ایک بڑے دودہ پاک پڑھو صلی اللہ علیہ دنیا نہ کھانا میرا دیوتا جو پہلے لواز لے دودھ پاک تھی اس کے لئے کھلے پڑھو صلی اللہ علیہ